اس واسطے جناب دے سامنے قرآن دی آیت میں پڑھن دا شرف حاصل کیتا ہے جیندے چ رحمان علی والے کو حق لا مرین دے کیا فرمین دے یا ایوہ الذین آمنو علماء کل پوچھ گنے مفسرین نے اپنے قرآن دی اس آیت دا ترجمہ کریں دے ہوئے تفسیر کریں دے ہوئے چھویں امام کل کچھ گیا مولا کیا وجہ روزہ رکھے تا مومن حج کرے تا مومن اتنی نکی گال کراں دھیاں تے بھینی دا حق کڈے تا گال اوکھی ہے یہ گال لڑی اوکھی ہے کوئی دھی دا حق دیوے یا نہ دیوے مگر او دیوے جیندے دامن دے وچ علی جیسا امام ہے وہ کوئی دیوے یا نہ دیوے او ضرور دھی تے بھین دا حق دیوے جیندی اکھی حسین دی غربت تے وسدیاں کوئی دھی تے بھین دا حق دیوے یا نہ دیوے او دیوے جے کو پتہ ہے جو علی دی دھی وڈی پردہ دار آئی بازار رچ کیوں گئی دربار رچ کیوں گئی اللہ زندگی دیوی بی بی دا نا سنے تے رو پائے آجا میں بہوں زیادہ تیرے نظر جملے کرنے ذرا غور کر اپنے آپ کو سنبھال اللہ دا قرآن پی آدھے یا ایوہ الذین آمنو چھویں امام کول بندہ گیا بیٹھے مولا دے منن اللہ مولا یہ کیوں اللہ فرمائے او مومنین روزے رکھو او مومنین حج کرو او مومنین اپنے حقوق ادا کرو امام فرمایا اللہ کو پیارے اون بندے دے نال جیندہ علی امام ہے سندہ بیٹھے علی امام ہے تے حق لا پیا مرین دے قرآن علی والا حسنین دے بابے دا شیعہ حسنین کریمین دے بابے دا نام لیوا کیا کر یا ایوہ الذین آمنو توبو الاللہ توبتا نصوحا تیرا علی امام ہے تے عام توبہ نہیں کرنی مخلص ہو کے اخلاص علی توبہ کر اسا ربکم ان یکفر انکم سیئاتکم میرا غریب بندہ میرا بے بس بندہ میرا نہایتی کمزور بندہ میری بارگاہ توبہ کر وہ جڑی محبت علی رکھ دیں میں اللہ اس محبت عوض تیرے جسم کول تے بندے کول گناہ کو دور کر چھوڑا سن دا بیٹھے یا علی یا علی یا علی سن دا بیٹھے اللہ قرآن حق لا مرین دے جوانا بزرگا توبہ کر